بسم اللہ الرحمن الرحیم یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ دن وانگوں روشن راتاں ہن، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب راکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ جڑا لفظ دشمن ہے ایدے 4 حروف نے، دال، شین، میم تے نون۔ جویں لفظ دشمن دے حروف 4 نے، ایویں انسان دے دشمن بھی 4 نے۔ پہلے دشمن دا نام دال تو شروع ہوندا ہے، دوسرے دا شین تو شروع ہوندا ہے، تیسرے دا میم تو شروع ہوندا ہے، تے چوتھے دا نون تو شروع ہوندا ہے۔ دال تو دنیا، شین تو شیطان، تے میم نال مال، تے نون تو نفس۔ پہلے 3 چھوڑ دینے، آخری دا اختصار نال ذکر کرنے، اور ذکر کرن تو پہلا میرے تو بعد جتنے بھی خطبہ اور نعت خواں موجود نے، میں بالعموم ساریاں دا تے مولانا بلال معاذ صاحب دا بالخصوص شکریہ ادا کرنا، کیونکہ انہاں قربانی دیتی ہے۔ اے ٹائم واقعی قربانی دا ٹائم ہے، تے نال میں شکریہ ادا کرنا، خراج تحسین پیش کرنا ساڈے جند جان اور روضۃ الخطباء دی پہچان، قاری قرآن، خطیب دل نشین، خطیب خوشبودار جناب قاری عبدالرحمن شہپوری حافظہ اللہ تعالی دا، کہ اللہ پاک نے انہاں دی اس محفل نو کامیاب فرمایا۔ اللہ پاک انہاں نو اور انہاں دی پوری کیبنٹ نو دنیا آخرت دے اندر اچھا بدلہ عطا فرمائے۔ میرے محترم بھائیوں، قرآن و سنت دی روشنی دے اندر دیکھا جائے تے نفس دیاں 3 قسماں نے، نفس امارہ، نفس لوامہ اور نفس مطمئنہ۔ انہاں دا انتہائی اختصار نال میں تہاڈے سامنے ذکر کر لگا۔ سب تو پہلا نفس ہے نفس امارہ۔ ایدہ ذکر قرآن کریم اندر اللہ پاک نے کچھ انج فرمایا ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نے اودی تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گردزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے پیغمبر دے سینائیں پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم۔ سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، اللہ دے پیارے پیغمبر، انہاں دا جملہ قرآن پاک اندر آیا ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے وما ابرئ نفسی، میں اپنے نفس نو بری نہیں کردا، ان النفس لامارۃ بالسوء، بے شک نفس امارہ بندے نو برائی ول دھکیل کر کے لے کر کے جاندا ہے، الا ما رحم ربی، برائی تو صرف وہ بندہ بچدا ہے جہدے تے اللہ پاک رحم فرما دیندے نے۔ حضرت دی وقار سیدنا حضرت یوسف علیہ السلام نے یہ جملہ کدوں ارشاد فرمایا، اس موقع تے ارشاد فرمایا جدو آپ تے زلیخا نے الزام لگایا، اس ظلم دی پاداش اندر جناب یوسف علیہ السلام نو جیل اندر جانا پیا، اور جیل دے اندر متعدد سال گزارن تو بعد جدو باہر آئے نا، اور جناب وقت دے حاکم نو آپ دی عظمت دا، آپ دے علم دا پتہ لگ گیا، اس وقت باہر لگ کر کے آمدہ فرمایا میں ادو تک باہر نہیں آنا جدو تک گل واضح نہ ہو جائے، دنیا دے لوگاں نو پتہ نہ لگ جائے کہ میں یوسف نے بادشاہ دے گھر اندر رہ کے کسی امانت اندر کسی قسم دی کو خیانت نہیں کی تھی۔ اللہ سبحانہ و تعالی نے اپنے نبی یوسف علیہ السلام نو اس معاملے دے اندر جدو بری فرما دیتا تے جناب یوسف نے اس مقام تے جملہ ارشاد فرمایا، اے نہیں آکھیا جویں اسی کہہ دینے آں، جویں اج کل دے نوجوان کہندے نے ابو جی بے فکر ہو جاؤ، منیا میرے یار شرابی نے پر مینوں اپنے تے پورا اعتماد ہے، میں انہاں نال نہیں رل سکدا، بے فکر ہو جاؤ مینوں کوئی پرواہ نہیں، ویر جی اتنیاں گلاں نہیں کری دیاں۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء، برائی کولوں بندہ ادوں ہی بچ سکدا ہے جدوں اللہ پاک دا رحم ہوندا ہے، اللہ پاک دا کرم ہوندا ہے۔ اعتماد اپنے آپ تے نہ کریا کر، اعتماد رب دی ذات تے کریا کر، توکل تے بھروسہ اپنے دل دی مضبوطی تے نہ کریا کر، اللہ پاک دی ذات تے توکل تے بھروسہ کریا کر۔ اللہ اللہ نے قربان جاواں کیونکہ نبی پاک علیہ السلام دی تعلیم ہے لا حول ولا قوت الا باللہ، نیکی کی طرف مڑ جانا، برائی سے بچ جانا، نیکی کر گزرنا، یہ بھی بندے کے اختیار میں نہیں ہے، یہ بھی تب ہی ممکن ہے جب اللہ اپنے بندے کو توفیق عطا فرما دیتا ہے۔ اللہ پاک کو توفیق منگیا کر، اللہ پاک کو دعا کریا کر، یا اللہ میرے گناہاں نو معاف فرما، اللہ میریاں غلطیاں نو معاف فرما، اللہ میرے قصوراں نو معاف فرما۔ پچھلی رات دا وقت ہے، اللہ پاک کو رل کے دعا کریے نا، اللہ سی بڑے گناہگار ہاں، بڑے خطا کار تے بڑا سیاہکار، اللہ ساڈے ساریاں دے گناہاں نو معاف فرما۔ اچھی آمین کہہ دیو، اللہ اللہ میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں تا معافی دا مولا
طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو ہے مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش چا کر میری بخشش چا کر میں خطا کار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں اللہ اللہ خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما ابرئ نفسی ان النفس لأمارة بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم اللہ اللہ توجہ کرنا یہ ہے نفس کی پہلی قسم یہ جو سمجھ لو جدو بندے دا اندر دا مولوی بیمار ہو جاندہ ہے جدو بندے دا اندر دا وجود روح بندے دی بیمار ہوندی ہے پھر بندہ برائی وال بھج کے جاندہ ہے پھر بندہ گندیاں محفلاں وال بھج کے جاندہ ہے یہ جدے نفس نو ضرورت علاج دی ایدہ علاج کرنا پے گا ایدہ علاج کیویں ہوئے گا ہید علاج واسطے اینو تہجد دیاں پنجیریاں کھوانیاں پین گیاں اینو طاقتور بنان واسطے فجر دی نماز دی ڈوز دینی پے گئی اینو زور دی نماز دیاں ڈوزاں دینیاں پین گیاں اینو عصر دی نماز دیاں پڑیاں کھوانیاں پین گیاں اینو مغرب دی نماز دے ٹیکے لانے پین گے اینو جناب عشاء دی نماز دے بوتلاں لگانیاں پین گیاں وقفے نال قیام اللیل دی بھی نال برفی کھوانی پہ گی ہوڑی کھوڑی آہستہ آہستہ اس نفس کا علاج ہوتا چلا جائے گا یہ نفس امارہ سے دوسری سٹیج پر منتقل ہو جائے گا پھر دنا پہ جائے گا نفس لوامہ فرمایا لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ نفس لوامہ دا مطلب ملامت کرن والا او نفس جڑا بندے نو ملامت کردا ہے گناہ کر پیندا ہے تے پھر کلیاں بہ کے اپنے آپ نو ملامت کرن لگ جاندا ہے گانا سن پیندا ہے پھر کلیاں بہ کے اپنے آپ نو ملامت کرن لگ جاندا ہے او لوگوں برائی کر پیندا ہے پھر نکٹ بہ کے کلیاں بہ کے اپنے آپ نو ملامت کر لگ جاندا ہے یار میں شراب نہ ہی پیندا تے چنگا سی میں زنا نہ ہی کردا تے چنگا سی میں بدکاری نہ ہی کردا تے چنگا سی او شیخ پورے دیاں دوستاں روز تیرے دل تیا کر کے بنیامین نے دستک نہیں دینی روز سید سبتین شاہ صاحب نے آ کر کے تیرے کل تقریرہ نہیں کرنیاں روز مولانا بلال ماہ صاحب نے نہیں آنا حضرت قاری اسماعیل عتیق صاحب نے روز نہیں آنا کدی اپنے اندر دے قاری دی بھی تقریر سنیا کر کدی اپنے اندر دے مولوی دی گفتگو سنیا کر ایک تیرے اندر بھی مولوی ہے ایک تیرے اندر بھی خطیب ہے ایک تیرے اندر بھی ناصح ہے ایک تیرے اندر بھی دائی ہے ایک تیرے اندر بھی تینوں سمجھان والا مفتی موجود ہے اینو نفس لوامہ کہندے نے کدی کنیاں بہ کے اپنے کنا چو گندے گانیاں دیاں ہینڈ فریاں کڈ کے ویلیاں بہ کے سوچیا کر جدوں ویلا بہے گا اللہ دا ذکر کرے گا پھر تیرا اندر تینوں ملامت کر لگ جائے گا تیرا اندر تینوں آپ ہی برائی تو روکن لگ جائے گا آہستہ آہستہ جدوں اندر دے مولوی دیاں گلاں سندا رہے گا پھر ایک وقت آئے گا اے تیرا نفس کو اونچی سٹیج تے پہنچ جائے گا اعلیٰ سٹیج تے تیری روح چلی جائے گی اتنی پوتر ہو جائے گی پھر تیرے نفس دا نام پہ جائے گا نفس مطمئنہ کی
پوچھنا ہے نفس مطمئنہ دی پاکیزگی، کی پوچھنا ہے نفس مطمئنہ دی پوتری، اے ایڈا پوتر نفس ہے، اے تے جناب پھلاں تے ڈگن والی شبنم دی پوتر نالوں بھی زیادہ پوتر ہے۔ اے جدو ایڈا پاک ہو جاندا ہے، جدو بندے دیاں نمازاں رنگ لاندیاں نے، جدو قیام اللیل نو رنگ چڑھدا ہے، او جدو بندے دیاں نمازاں وچ تاثیر پیدا ہو جاندی ہے، جدو بندے نو اللہ پاک دا قرب مل جاندا ہے، سال ہا سال بندہ اپنے رب دی عبادت کر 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 کے اپنے مالک دے نیڑے چلا جاندا ہے، اللہ پاک دا بندے نو قرب مل جاندا ہے، اس موقع تے بندے دا نفس نفس مطمئنہ ہو جاندا ہے۔ بلکہ اگر میں جی کماں تے گل غلط نہیں، نفس مطمئنہ اتنا پوتر نفس ہے، او بندیاں نال گلاں نہیں کردا، پھر ڈائریکٹ نوریاں نال گلاں کر لگ جاندا ہے، پھر بندے دا رابطہ نوریاں نال پہ جاندا ہے، پھر بندہ گلاں گلاں وچ فرشتیاں نال مخاطب ہون لگ جاندا ہے۔ اللہ پاک قرآن پاک اندر فرماندے نے، فرمایا یا ایتھا النفس المطمئنہ مطمئنہ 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 ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ جدو بندے دا وجود اور بندے دی روح تمہیں پاک ہو جان، تمہیں پوتر ہو جان، جدو نفس نفس مطمئنہ بن جائے، پھر حالتیں بن دیاں نے، پھر بندے کو موت والا فرشتہ آ جاندا ہے، روح کڈن والا فرشتہ آ جاندا ہے، بندہ ڈردا ڈردا کوئی نہیں، نفس ڈائریکٹ مخاطب ہوندا ہے فرشتے دے نال، او کہندا یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن جان، اے پاکیزہ جان، اے پوتر جان، نکل اپنے جسم دے وچوں باہر آ جا۔ او کہندا کدھر جانا ہے؟ او کو کہندا ارجعی الی ربک ارجعی الی ربک، آ میں تینوں تیرے اس رب کو لے کر کے جاواں جدی یاد وچ تو رات نو اٹھ اٹھ کر کے تہجد پڑھیا کردا سیں، آ میں تینوں تیرے اس رب دی ملاقات کو لے کر کے جاواں۔ رات دیاں طریقیاں دے وچ او جدو دنیا اپنی اکھاں چ نیند دا کجلا پا کے ستی ہوندی سی، او جدو لوگ خواب گاواں وچ خواباں جھوٹ دے ہوندے سن، خواباں دیاں پینگاں تے بیٹھ کر کے جھوٹے لیندے ہوندے سن، تو مصلے تے ڈگ جاندا، نیریاں وچ سجدے کردا، نیریاں وچ سجدے کردا، تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں، او جس رب واسطے جھکدا رہے ہیں، آ میں تینوں اس رب ولے کر کے جاواں، او جس مالک دی خاطر تو دنیا دیاں ساریاں رنگینیاں چھڈیاں نے، آ ہن تینوں تیرے رب کو لے کے جان دا وقت آ گیا ہے۔ ارجعی الی ربک ارجعی الی ربک، آ میں تینوں تیرے رب ولے کر کے جاواں، کیڑی حالت دی اندر، کیڑی حالت دے اندر، راضیۃ مرضیہ راضیۃ مرضیہ، گھبراویں نہ، ٹینشن لینا، پریشان نہ ہوویں، تینوں پہلے خوشخبری دینا، تیرا رب تیرے راضی ہو چکے ہے، تیرا مالک تیرے راضی ہو چکے ہے، تیرا خالق تیرے راضی ہو چکے ہیں۔ راضیۃ مرضیہ، روح نو اللہ پاک دی بارگاہ اندر پہنچایا گیا ہے، جدو اوتھے پہنچایا گیا تے آواز آئی ہے فادخلی فی عبادی، ہائے ہائے ہائے، فادخلی فی عبادی، چس نہ آ گئی نمازاں پڑھن دی، لطف نہ پہ گیا رات دیاں تہجداں دا، او لطف نہ آ گیا دنیا تے اللہ پاک نو یاد کرن دا، انہاں رنگینیاں تو وکھریاں ہو کے اپنے مالک نال یاریاں پان دا جو لطف آ گیا ہے۔ اج پلڑے چ تل دیاں پیاں نے نمازاں اس بندے دیاں، فادخلی فی عبادی وادخلی جنتی، آ میری جنت وچ آ جا، آ میں تینوں جنت دیاں حوراں دیواں، اے دنیا دیاں کڑیاں دے مگر تو نہیں لگا، اے دنیا دیاں حسن دیاں کڑیاں دے مگر تو نہیں لگا، اے دنیا دیاں ساریاں عورتاں جڑیاں میک اپ کر کے بن صبر کر کے لنڈے دا مال بن کے تینوں اپنی طرف بلاندیاں رہیاں، تو بازار حسن وال نہیں گیا، تو ساڈے ول آیا، میں نوجواناں نو دعوت دیواں گا، اوے نوجوانو
اے کدھر لگے پھر دے جے اے کنہ دے مگر لگے پھر دے جے کوئی رکشے تے جام دیئے او دا نمبر نوٹ کرنا ہے کوئی کار دے وچوں چھٹی کر دیئے چھٹی دا ٹائم نوٹ کرنا ہے کوئی سکولوں نکل دیئے سکول دی گھنٹی دا ٹائم نوٹ کرنا ہے کوئی موٹر سائیکل تے جام دیئے موٹر سائیکل دا نمبر نوٹ کرنا ہے اوے کمڑیا یہ مکافاتی عمل ہے ہو سکتا ہے ایس رکشے دا نمبر تو نوٹ کیتا ہوئے تے جڑے رکشے تے تیری بہن جاندی ہوئے او دا بھی کسی نے نمبر نوٹ کیتا ہوئے چھڑ دنیا دیاں ساریاں کڑیاں تے پڑیاں سب کچھ چھڑ دے اپنے من اپنے نفس نو مطمئن بنا اللہ تینو جنت دیاں حوراں عطا کرے گا او کڑیاں عطا کرے گا او مٹیاراں عطا کرے گا جنہ دی صفتے وے لم یتمسہن انس قبلہم ولا جان جنہ دے مگر توں لگائیں شیخ اوپر دیا سے چوک چو نکل دیئے پرفیوم لگا کے منڈورا پرفیوم لگا کے میک اپ کر کے اگلے چوک تک جان دیاں انہوں 100 بندہ بیکھدا ہے چھاڑ دینا کڑیاں نو رب نے تیرے واسطے مٹیاراں تیار کیتیاں نے جنہاں نو نہ کسے بندے ویکھی آئے نہ کسے جن ویکھی آئے اے او تو ملنیاں نے جدو تم مطمئن نفس بنائیں گا جدو اللہ پاک دی یاد وچ رنگیا جائیں گا میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیة مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی وآخر دعوانا